جی میں میرے آقا نامدار محبوب کبریا دے پیارے نواسے سیدنا امام علی مقام سرکار نے نا این جی آپ دی پیاری نواسی سیدہ امامہ پاک بھی ہے، سبحان اللہ، نواسی سیدہ امامہ پاک بھی ہے۔ اے حدیث مبارکہ بخاری شریف کتاب الصلاۃ کے اندر حدیث مبارک ہے، جلد نمبر 1 صفحہ نمبر 74 قدیمی کتب خانہ کراچی دی چھپی ہوئی اصلی عربی عبارت دے اندر تے آپ دی شان دے وچ آیا ہے کہ جی میں میرے لجپال آقا نماز پڑھا رہے سن تے سیدنا امام حسین پاک آ گئے، آپ دے کندھے تے سوار ہو گئے، سرکار پاک نے سجدے دے اندر تسبیح جڑی ہے سبحان ربی الاعلیٰ 3 مرتبہ آکھن دے بجائے 72 مرتبہ آکھی، سبحان 72 مرتبہ جو آکھی اللہ، تے سیدہ امامہ پاک دی شان اے وے جدوں آپ اوندیاں سن نا آپ دا بچپنا سی، آپ اوندیاں سن تے لجپال آقا آپ نو گود دے وچ اٹھا لیندے سن، گود دے وچ بلکہ انہیں کندھیاں تے اٹھا لیندے سن، جدوں رکوع دے وچ جانا سجدے دے وچ جانا تلے کھڑی کر دیندے سن، تلے بٹھا دیندے سن، جدوں پھر اٹھتے سن پھر چک لیندے سن۔ آل نبی میرے لجپال آقا دی آل دی او دے گھرانے دی شان مبارکہ ہے، عبادت رب دی ہے، آپ دے نواسے نماز دے وچ سرکار دے کول نے۔ تے سارے اہل سنت نو چاہیے کہ جویں مولا حسین پاک دی شان او نماز دے وچ کندھے تے سوار ہونے والی بیان کردے نے نا، آویں سیدہ امامہ پاک سیدہ زینب پاک دی بیٹی دی بھی شان بیان کرے۔